سلوات پڑھو اللہم سب تو پہلے دعا کرنا مالک کائنات کو آباد شاد رکھے اوڑے جہیں تا قیامت آباد شاد راون جت حسین بادشاہ دا ذکر تھیندے بانیان مجلس دی ساری محنت نظر نیاز میرا مالک اپنے پاک دربار وچ قبول فرما میرا مالک مجلس دا ثواب لنگر دا ثواب جتنا بھائی الگ شیک دے لوکین ٹورگن درجات بلند فرما میرا مالک پانچ بارہ چورن دی کچہری چھوں میرا مالک حاضرین دے گناہ معاف فرما میرا مالک حاضرین دے جتنی محرومین ٹورگن درجات بلند فرما میرا مالک جو بیمارن شفا کلی عطا فرما خاص کر میرے بھائی نوید کو سونی سیت عطا فرما میرا مالک باقی بھی جت جت مومن بیمارن شفا کلی عطا فرما جو بے اولادن اولادن رینا عطا فرما میرے ذمہ دعا لئی نے فلک شیر کو مالک حیاتی والا بیٹا عطا فرما میرا مالک ماتمی بیٹا عطا فرما میرا مالک بزرگاں دا سایہ سارے سراں تے قائم و دائم ہوئے میرا مالک اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رکھے تہاڈا ٹورایا پردے دار میڈیا ماما بہن دا ٹورایا میرا مالک اپنے پاک دربار وچ قبول فرما میرا مالک ساڈے حجت زمانے دا ظہور فرما تمام دعائیں دی مقبولیت واسطے بواز بلند صلوات پڑھو اللہم صلی علی میرا وطن ہے میرا گھر ہے نواں بندہ نہیں سارے جان دیو کوئی لالچ نہیں اگر لالچ ہے تو فقط دعا دی زیادہ نہیں فقط پانچ بزرگ میرے حق کے دعا کریں میرے آون دا مقصد پورا ہو گیا سلوات میں پڑھو جی میں گھرانہ لے کے سلوات ہے بزرگاں دی دعا ہوئے جواناں دی اجازت ہوئے میں ذکر پاک شروع کراں سا ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب انا وجه الحسین اکشف او کربی و او کرب المومنین بے حق اخیک الحسین یا باب الحوائج یا اجاب ام المسائل میں نو کراں تو حکم کرو بسم اللہ یا جاب ام المسائل ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد جن جن چڑھ دی ہے بچڑے دی آئے سارے مکان دینی ہے تو حکم کی تنے
بابا جی جنہاں دی ہائے نکل گئی ہے او سمجھ گئے نے جنہاں دی ہائے نہیں نکلی بات آکھنا چاہنا دنیا دا رواج کیا ہے دنیا دا دستور کیا ہے جدا جانے چڑھ دیئے بچڑ دیئے ماں چم دیئے شہر پاکے او اندے سگان کرن دیئے کل شادی دے اندے رشتہ دار بلا کے بسم اللہ بسم اللہ میں نو کرام بسم اللہ اچھا بسم اللہ میں نو کرام بسم اللہ میں نو کرام او جدا جانیا جدا جانیا چڑھ دیئے بچڑ دیئے او ماں چم دیئے شیر پاکے اندے شگان کرن دیئے کل شادی دے اندے رشتہ دار بلا کے او پر نایا پتار کو حسن دی بیوا ویچ بان کر بل دے آکے او ودی ہاتھ گولے بسم اللہ سارے شامل ہو نا سارے شامل ہو بسم اللہ اچھا او پر نایا پتار کو حسن دی بیوا ویچ بان کر بل دے آکے ودی ہاتھ گولے ہے وہ گانے والا ہر ٹکڑا لاش دا چاکے اچھا اچھا بسم اللہ میں نو کراؤں او جدا جان چڑھ دیئے بچڑ دی ماں چم دیئے سیر پاکے او اندے سگان کرن دیئے کل شادی دے اندے رشتہ دار بلا کے او پر نایا پتار کو حسن دی بیوا ویچ بان کر والدے آکے او ادھی ہاتھ گولے ہے وہ گانے والا ہر ٹکڑا لاش دا چا بسم اللہ بسم اللہ واری زندگی ہوئے رون دیتا سارے بیٹھے ہو ہر بندے تے میری نگاہ آئے جی اللہ دی کہنا تے تے پہلی جان دے جہن دے جانی دے کپڑے ہی کالے ہاں میں نہ بھی راز آرے آدھے ناصر آبادے پہلی جانے بینی دے کپڑے بھی کالے اے پہلی جنجے جے جنج دے پردہ داران دے کپڑے ہی کالے او پر نایا پتا رکو حسن دی بیوا ویچ بن کر بل دے آگے او دی ہاتھ گولے ہر ٹکڑا لاش دا چاکے توار جنگی ہوئے میں راضی کرنا حسین دی ماں توار اتے راضی ہوئے ادھر بھی را کئی ماں دا پتر پانچ سال دا ہوئے تے ماں دی خیش کیا ہوں دی بھائی جان اگر کئی ماں دا بچڑا نا سال دا ہوئے تے ماں دے دل دی خیش کیا ہوں دی چاچا سین اگر کئی ماں دا بچڑا تیرا سالان دا ہوئے تے ماں دی آس کیا ہوں دی آمین تے کل ساوہ ہر ماں کو آسیا ہوں دی او تیسی ہے کدی پتار جوان سارے شامل ہو نا سارے ماتم کرو نا ہر ماں کو آسیا ہوں دی تیسی ہے کدی پتار جوان جدان دے کسی پتار دے سارتے سہرا کوشتی سے بان رب جانے بی بی آدھیتے کو ہوں یا نصیب نلامہ قاسم او توڑے سوڑ کی تے
شجرا شاباش صدقے صدقے تے کوایا نصیب نہ لاوا قاسم او توڑے صبر کیتے شجرا لے آئی راس نہ شادی ہے وہ تے کو بچڑا گیا دل وچ رہے ارمان اٹھ سگنا دی مہندی لا اٹھی وے ویر حسن دے جایا اٹھ سگنا دی مہندی لا او مہندی تیری خوشک پیا اٹھ جڑ ماتم کر سکدے او تے کرو نا اٹھ سگنا دی مہندی لا اٹھ سگنا دی مہندی لا تہاڈی زندگی ہوئے شالہ وسدے رہو غیرت مندہ او قاسم دی ماں دکھا وین کیتے حقل مار کے رو رو کے آدیے معاف کری ستویں دے دسیا مہندی تیری لو نہ سگیا معاف کری ستویں دے دسیا مہندی تیری لو نہ سگیا سک گئے واندے ہوئے دری صدقے میں نو کراں معاف کری ستویں دے دسیا مہندی تیری لو نہ سگیا سک گئے واندے ہوئے دریا اٹھ سگنا تھوڑی زندگی ہوئے میں راضی کھانا حسین دی ماں تھوڑے تے راضی ہوئے کوئی جواب نہیں آیا ہن میری سہنی او جی دکھا وین کیتا ہے قاسم کو گولنا پہ گئی ہے میری سہن رو رو کے آ دیے مہندی تے کو لاوڑی آیا پھپھیاں ماواں تے بھر جایا صدقے مہندی تے کو لاوڑی آیا پھپھیاں ماواں تے بھر جایا اٹھ بن راس رسگان دا پائے اٹھ سگنا مالک قبول فرماوے بسم اللہ میں نو کراؤں جتنی ادا دار بیٹھے ہو غیرت مندہ ہو کیا مد منظر آئی میرا امام قاسم دلاش کو چاہ کے خیمے گھن آئے غیرت مندہ ہو جاول قاسم دلاش خیمے آئیے میری سہر ہو کے آدھی اکبر دا بابا میں کو نسا میرے بچڑے کو دفنایا کیوں نوی اولے سید رو رو کے آدھے جے دفن دیکھا بل لاش ہوندی ہے وہ لاش ہوندی وہ آندہ بن وچ میں دفنائی اچھا بسم اللہ اچھا جے دفن دیکھا بل لاش ہوندی وہ آندہ بن وچ میں دفنائی ہمیں کو کوئی حصہ نہیں ہے وہ ثابت ملیا بوں پھر یا صدقے تھوڑے پتروں کی زندگی ہوئے بسم اللہ میں نو کراؤں غیرت مندہ ساریاں بیبیاں ہی میں ہیں جیویں جگ دے پاسے بانیاں دے قاسم دی ماں ایک ٹکڑا چین دیئے وط راک چھڑین دیئے وط بیا ٹکڑا چین دیئے وط راک چھڑین دیئے غیرت مندہ میری آلیاں سینی میں ہیں جیویں جگ دے پاسے بانیاں دے وین کار کرو کے آدھیے بھر جائیے ماں میں کنے ساو کیا بیٹھے گلین دیئے دیا چہرے بسم اللہ میں نو کراں او بیٹھی بار گگلے دیا چہرے اچھا بسم اللہ بیٹھی بار گگلے دیا چہرے دے او مو پتر دا چما دیا میں او پر نہیں لب دے رکو سار قسم دے میں ڈٹ اچھا بسم اللہ پر نہیں لب دے
رکسار قسم دے میں ڈٹھ ہے منبرگ تمامی جنہ دی جوان اولا دے میری سین وین کار کے رو رو کے آدھی امی کو نئی لفظات گانے صدقے میں کو نئی اچھا بسم اللہ میں کو نئی لفظات گانے والا جڑا ظلم کما آگے شامی او بانی آنکھوں میں دے ہے وہ نو اچھا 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 بسم اللہ اچھا او میں کو نئی لفظا ہاتھ گانے بسم اللہ او میں کو نئی لفظا ہاتھ گانے این ہوئی نہیں سکدا میں پڑھا امیر قاسم دی شہادت تے کچھ بندے روئی نہ سکن اے ہوئی نہیں سکدا غیرت مندا میری سین رو کے آدے منت لاؤ ایک دفعہ میری نو گسار دو غیرت مندا او ساریاں بیبیاں ٹر پئیاں قاسم دی بنری دے کولا کھڑیاں عقل مار کے رو کے آدے آ سارے نال قاسم نہیں بھلیندا غیرت مندا میری سینی وے اے جیاں جگ دے پاسے پانی آندے غیرت مندا میری سین قاسم دے ٹکڑے دے نال بہ گئیے وین کر کے رو رو کے آدھے اٹھی جاگ وے شہریاں والے آ او کوئی خیر دی خبر سا بسم اللہ بسم اللہ اٹھی جاگ وے شہریاں والے آ کوئی خیر دی خبر سنا وے آ تیرے شہر خاک چور لگے نا ہمیں کو گانا بسم اللہ اچھا اچھا بسم اللہ اچھا اچھا بسم اللہ تیرے شہر خاک چور لگے نا ہمیں کو گانا آپ دکھا پر زندگی ہوئے آخری وینڈ کرنا چاہنا او وینڈ کرنا چاہنا جائے وینڈ تے میرے سے دیا مجل سمو گئیا غیرت بنداؤ ای وستی جمیری وستین غریبی وستین غریب اندر اشتی امیر نال ہووے دران دین امیر اندر اشتی غریب نال ہووے دران دین میری سین پہلا وینڈ کر کرو کہ آتی جا گیا تیکو اکبر دی بھیڑ ملن آئی صدقے صدقے تے کو اکبر دی بھین ملن آئی اے غیرت مندا قاسم دا کوئی جواب نہیں ہویا ہن میری سن یو جویں کیتا اے قاسم دے ٹکڑے ہل گئے نا رو رو کے آ دیے تو امیر دا پتر اے امیر جو ہے تے کو ملن غریب دی تھی آئی اے میرے ماتم بسم اللہ بسم اللہ تو امیر دا پتر اے امیر جو ماتم سارے کرے نا یار تو امیر دا تارے امیر جو ہے تو امیر دا پتر امیر جو ہے تے کو ملن غریب دی تھی آئیے میرے پے کے سابرے مارے گئے تے کو ملن بھی راما موئی ماشاءاللہ جناب دے سامنے کتاب فرمائے دے پین ذاکر